کھبے گنج تکبیر کہہ دیتے ہیں. یہ جملہ ہوں میرا پک کر جانا انشاءاللہ تانوں اگلے سال تک یاد رہے گا. میں کہا سونیا اذان کیوں آکھی یہ حسین دے گنج؟ فرمایا آج دے گنج اذان دے کے نو دسن لگا سچی تے سچی اذان ہو جائے جن دے تیرے نانے دا نام آندا ہے, ابو دا نام نہیں آندا. سبحان اللہ لگے نہیں میں جانا اتنے تو ہی سمجھ بھی ہو آج ہی تینوں دس دیتے سچی سچی اذان ہوئی. سبحان اللہ. میرے مٹھا لان دی کیا باری ہے. میرے محبوب نے دعا کر دی حضرت حسین نے سبحان اللہ. حسین نے زبان چپسی میرا مصطفیٰ. میں ذمہ داری نال کہنا شہد دے اندر کھنڈ دے اندر وہ مٹھاسا نہیں جڑی میرے محمد دی زبان دے اندر. پھر میں کیویں آکھاں کہ حسین